میرے آقا حضور رسول اکرم بے شعوریاں نو باشعور کر دے میرے آقا حضور رسول اکرم بے شعوریاں نو باشعور کر دے موسیٰ کرن جے دور پہاڑ تائیں آپ ٹبیاں نو جبل نور کر دے تے چکڑ بریاں تے ایبا والیاں نو ناصر شان نظر منظور کر دے گزر جان گے حشرن پولیو تو عاشق سارے حضور حضور کر دے دامن ولیاں دا ایویں نہیں اسی پھڑ دے دامن ولیاں دا ایویں نہیں اسی پھڑ دے رب دے ملن دا ولی سبب ہندا توجہ ہے دامن ولیاں دا ایویں نہیں اسی پھڑ دے رب دے ملن دا ولی سبب ہندا دیتا رب تقدیر بدلان والا ہاتھ ولی دے معاملہ سب ہندا تے جیڑا کمنا عمر وچ مک سکے بوئے ولی دے کم او جب ہندا سو ہاتھ رسا سرے دے گھڑ سائم جدر ولی ہندا ادھر رب ہندا جدر ولی ہندا ادھر رب ہندا جدر ولی ہندا ادھر رب ہندا سارے مل کے نا نال پڑھنا 4-5 دن تو طبیعت کافی خراب لیکن انشاءاللہ آج اللہ دے برگزیدہ ولی کا ذکر ہے داتا صاحب دا تذکر ہے الحمدللہ فیض آپ بھی آ جائیں تسی محبت نل مل کے سرکار کی بارگاہ چ استغاثہ ہے کہ وچ ولیاں نو یاد کیتا گیا محبت دے نال مل کے پڑھنا یا حبیب خدا ہو کرم دی نگاہ یا حبیب خدا یا حبیب خدا ہو کرم دی نگاہ یا حبیب اللہ دی قسم سانو سارے نبی پاک دی نظر رحمت دی لوڑ ہے اسی سارے نبی پاک دی نظر رحمت دے محتاج ہیں زمانے چ جنیاں بھی عزتاں پا رہے ہیں نبی پاک دے صدقے ہی پا رہے ہیں جے سرکار دی نظر نہ ہوئے تو سانو کون پوچھے ساڈا تے وقار ہی نبی پاک دی وجہ تو ساڈیاں تے عزتاں ہی نبی پاک دی وجہ تو نے اس واسطے سارے مل کے پڑھو یا حبیب خدا ہو کرم دی نگاہ یا حبیب سچی گل جب میں اجے پتہ نہیں آؤں دیا تو آنو پاوے
آدھا ہوئے تو میں کچھ کہہ نہیں سکتا. مل کے پڑھ لو. یا حبیب خدا ہو کرم دی نگاہ. یا حبیب دی نگاہ تیرا منگتا تینوں واجہ ہے ماردہ. یا حبیب خدا ہو کرم دی نگاہ. یا حبیب خدا ہو کرم دی نگاہ تیرا منگتا تینوں واجہ ہے ماردہ. یا حبیب خدا ہو کرم دی نگاہ. پہنچ ساحل تے سب دے سفینے گئے. بخت والے ہزاروں مدینے گئے. پہنچ ساحل تے سب دے سفینے گئے. بخت والے ہزاروں مدینے گئے. میرے بختوں دی کشتی بھی نام خدا. میرے بختوں دی کشتی بھی نام خدا. پار کر دے غموں دے تو منجدار چوں. یا حبیب خدا ہو کرم دی نگاہ. یا حبیب کرم دی نگاہ. یا حبیب خدا ہو. ان ماشاءاللہ بابا رہا لگا وہ ذرا آواز اچھی کٹو. یا حبیب دی نگاہ تیرا منگتا تینوں واجہ ہے ماردہ. یا حبیب خدا ہو کرم دی نگاہ. توجہ تے جیڑا اللہ دے ولیاں دا کردا اے سنگ اس کچ تے وی آوندا اے ہیرے دا رنگ. اور جیڑا اللہ دے ولیاں دا کردا اے سنگ اس کچ تے وی آوندا اے ہیرے دا رنگ. تے جیڑا نہیں رلدا ولیاں نال اس ہیرے دا کوڑی وی پیندا نہیں مل. اس ہیرے دا کوڑی وی پیندا نہیں مل. جیڑا ٹوٹ کے تے ڈگ جاوے اس نار چوں. یا حبیب
دوسرا اساں داتا حضور دا عرس منا رہے ہیں تے تیسری گل ہے کہ جمعے دے پورے دن وچ کچھ گھڑیاں ایسیاں بھی ہے کہ جڑیاں قبولیتیاں ہوندیاں لفظ ذرا غور کرو یا حبیب خدا او کرم دی نگاہ کہ سونیا ساڑھے تے کرم دی نگاہ کرو اللہ دی قسمیں تسی کہو پڑھو ہو سکتا کرم ہو ہی جائے مجھے پڑھ لو یا حبیب خدا ہو کرم یا حبیب خدا ہو کرم حبیب خدا ہو کرم میں پھر اللہ دے ولیاں دا ذکر کہ جیڑا اللہ دے ولیاں دا کردہ سنگ اس کچ تے وچڑ جاندہ ہیرے دا رنگ دا کچ تے رنگ ہیرے دا چڑھ جاندہ ہے جیڑا اللہ دے ولیاں دا کردہ سنگ اس کچ تے ویوں دائے ہیرے دا رنگ تے ایسے ہیرے دا کوڑی وی پیندہ نمل کیڑے دا او جیڑا ٹوٹ کے جڑے 3 دن گزرے نہیں عاشقاں نے داتا حضور رحمت اللہ تعالی علیہ دا عرس پاک منایا سبحان اللہ الحمدللہ داتا حضور دے جان والے صرف لاہور وچ ہی نہیں پوری دنیا تے میرے داتا نو پیار کرنے والے پوری دنیا تے میرے داتا نال محبت کرنے والے داتا حضور دے جان والے تے اینا ولیاں دی شان ہے کہ جتھے بہ کے بھی انہاں نو یاد کر لو جتھے مرضی بہ کے یاد کر لو یہ اپنا فیض پہنچا دے یہ اپنے منن والے نو خالی نہیں رکھ دے نہ خالی رکھ دے نہ خالی موڑ دے اللہ دے ولی دی شان ہی یہ ہے کہ آئے نو خالی موڑ دے نہیں اسی بے شک آج ایتھے انہاں دا ذکر
کر رہے ہیں ساڈا عقیدہ ایمان یقین ہے کہ داتا حضور نو سارے فرمائے اس عقیدے نال جمعہ المبارک بھی اساں نیت کیتی بے داتا حضور دا عرس بھی اور انشاءاللہ جمعے دے اختتام تے آخر تے انشاءاللہ ختم پاک جڑا ہے پڑھیا جائے گا پھر سب دوستاں نو داتا حضور دا لنگر جڑا ہے کھوایا جائے گا دوستو اس مضمون نو بیان کرنے واسطے میں جڑی آیت کریمہ پڑھی ہے پہلا او دے وقت تھوڑی توجہ کریے پھر داتا حضور دا ذکر کرنے ہیں گلے وے اج داتا داتا تے فرید فرید کیوں ہون گئی بندے تے اور بھی بڑے دے تھوڑی دنیا پر جنہ داتا داتا ہو رہا ہے جنہ فرید فرید ہو رہی ہے جنہ میرے خواجہ اجمیری نو یاد کیتا جا رہا ہے تاجدار گولڑا نو یاد کیتا جا رہا ہے اینا تجھیاں نو کیوں نہیں یاد کیتا جان دیا یہ دی کی وجہ ہے آؤ میں قرآن مجید جو پڑھے ہے فَاسْقُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُونِي وَلَا تَكْفُرُونَ ارشاد فرمایا میرے وقت توجہ کرو بھائی اللہ کریم نے فرمایا میرے بندیو توجہ کریا کہ تہاڈا ایمان تازہ ہو جانا ایتھے فرمایا تسی منو یاد کرو تے میں تانوں یاد کروں مجھے دیکھیا جائے ایک کڈے پیار والی بات ہے اللہ اپنے بندیاں نو فرما رہا ہے تسی منو یاد کرو تے لو میں تانوں یاد کرنا وہ مالے کے خالے کے انہوں کسی نے کی پرواہ ہے وہ سانوں حکم دے کہ انہوں یاد کرو ساڈا حق بندا ہے سی یاد کری لیکن کڈا انہوں پیار ہے انہاں بندیاں دے نال جنہ بندیاں نے وہ دا ذکر کیتا ہے جڑے بندے وہ دا ذکر کردے نے اللہ فرماتا ہے فَاسْقُرُونِي أَذْكُرْكُمْ تسی میرا ذکر کرو تے میں تہاڈا ذکر کرنا ان گل ہے بھائی ایک یہ ترجمہ ہے تے دوسرا ترجمہ مفسرین نے لکھا ہے فَاسْقُرُونِي أَذْكُرْكُمْ فرمایا تسی میرا ذکر کرو تے میں تہاڈے چرچے کرا دیاں گا سبحان اللہ تسی میرا ذکر کرو تے میں تہاڈیاں دھماں پوا دیاں گا ہر بندے دی زبان تے ذکر تہاڈا ہی ہوے گا پر شرط ہے جے فَاسْقُرُونِي پہلا میرا ذکر کرو اللہ آتا پہلا مینوں یاد کرو تے پھر میں تہاڈے چرچے کرا دیاں گا تہاڈا ذکر زبانہ تے جاری کرا دیاں گا لو انہوں میں اور آسان کرتا میں سمجھان واسطے تاجدار گولڑا پیر مہر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ یہ بابے بڑی کرنی والے ہوئے نے اللہ دی قسمیں انہاں بابیاں دا نام لے دیا ہی اینڈ فیض میں چھٹے ہونا لگ پیندے ایویں میرا دل کرتا ہے میں پہلے ایک گل انہاں دی تے دوجی پھر انہاں دی گڈی دا اسٹیشن گولڑے دے کول ہی ہے تے آپ باہر نکلے نا تے تسبیح آپ دے ہاتھ وچ ایک انگریز بندوق پکڑ کے تے گڈی دے نال نال جا رہا تے نظر پے گئی پیر مہر علی شاہ دے چہرے تے پیر بھی ہوئے عالم بھی ہوئے تے پھر سید بھی ہوئے جس ویلے نظر پئی نا انگریز دی انہیں بابا جی دے ہاتھ وچ نہ تسبیح ویکھی تے کول آ کے نہ تے پکڑ کے کہنے لگا اے کی ہے تے آپ انہوں کہنے لگے جڑی بندوق اے تو پکڑی ہے اے کی ہے کہندا ہے میں دسنا اے کی بندوق پکڑ کے نا تے جانور بیٹھا سی درخت دے اوتے شکاری سی نا تے انہیں نشانہ بنا کے ماریا تے وہ پھڑپڑاندا ہویا تھلے آ کے ڈگیا تے بڑے صاحب نال نا کہندا اے آ جے انگریز آندا ہے اے آ جے
آپ آندے نے اچھا تسبیح سی آپ دے ہاتھ وچ وہ دی گل ہی چھڑی نہ اچھا آپ فرماتے نے اے پرندہ کول ہی آ کے ڈگا نہ تے آپ نے تسبیح ماری تسبیح ماری اللہ دی قسمیں تسبیح لگن دی دیرے پرندہ اٹھ کے جا کے پھر اتری بہ گیا آپ فرماتے نے اے آئی اے او تاجدار گولڑا نے اے او پیر میر علی شاہ نے سبحان اللہ جنہ مصطفیٰ دی زیارت کی تھی اصل دیا سنتا رہے تے سرکار آجم میر علی میری سنتا چھڑ دی تھی اے پیر میر علی شاہ نے کہتے کہ تو وادی عمرات ہے میں مصطفیٰ دی زیارت ہوئی نا تو میں سرکار دے قدم پکڑ لے تو پھر اس صورت ویک ہی کیا کرے اس صورت نو میں جان آکھاں کہ جانے جہان آکھاں سچ آکھاں میں رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بنیا یہ تاجدار گولڑا گل میں سنا رہا فاس کرونی اذکرکم آج اگر اسی انہاں دے مزاراں تے جا رہے ہیں نا تے اپنی زندگی چ بھی مزاراں تے جاندے سن داتا صاحب بھی مزاراں تے جاندے سن میں دس پیر میر علی شاہ بھی مزار تے جاندے سن دو سفر آپ دے سال وچ تے لازمی ہوندے سن ایک پاک پتن شریف دا تے ایک اپنے مشرق السیال شریف دا یہ دو سفر پیر میر علی شاہ رحمت اللہ تعالیٰ دے پکے سن کوئی مجبوری بڑی بن جانی تے رہ جانا ورنہ انہاں نے یہ سفر جڑے نے لازمی کرنے ہوندے سن تے آپ پاک پتن شریف آئے نا تے لوگوں کو پتہ چلیا پیر میر علی شاہ آئے نے عالم تے بہت بڑے سن نا تمہاں سن ہر پاسے انتے ایویں تمہاں پہ جاندیاں نے سوشل میڈیا دا دور ہے ادو تیرے دی شاید کوئی نہیں سی تے جدو کوئی چیز نہیں سی نا ذریعہ اندا انہاں بزرگاں دیاں تمہاں ادو بھی زمانے تے سن تے اے گئے دربار شریف فرید رحمت اللہ تعالیٰ علیہ اتنے لوگوں کو پتہ چلیا پیر میر علی شاہ نے کچھ وہ لوگ جڑے پیراں نوں نہیں مانتے تے اتنے ایک نعرہ بڑا لگدا حق فرید بڑے ٹلے ہو یار حق فرید حق فرید حق فرید یہ نعرہ لگدا ہے نا الحمدللہ صرف دربار تے نہیں لگدا جتھے جتھے منن والے نے اوتھے اوتھے لگدا لوگوں کو پتہ چلیا پئی پیر میر علی شاہ نے بہت بڑے عالم نے آ جڑا حق فرید یا فرید جڑا نا اے مسئلہ خود سی لئیے ان کو وجہ کریا جائے آکے تے کہنے لگے حضور ایک مسئلہ تے دسیا ہے آ جڑا لوگ کہتے ہیں حق فرید یا فرید یہ جگہ تے اگر اللہ دا ذکر کر لیں تو پھر حق فرید یا فرید کہنا جائز ہے جو لوگ کٹھے ہو کے لگے رہتے ہیں حق فرید یا فرید لگے رہتے ہیں تے آپ پتہ کی فرماندے نے آپ فرماندے نے دلیل پہلا قرآن چوئی نہ ہو جاوے پہلی دلیل قرآن چوئی نہ ہو جاوے یار اچھی کہو سبحان اللہ اچھی بھی سارے کہو عجورت سے داتا حضور دا اچھی کہو سبحان اللہ حضرات توجہ فرماؤ حضرت پیر میر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ انہاں لوگاں نوں مخاطب کر کے کہنے لگے بیلیو دلیل قرآن وچوں دینا اللہ نے قرآن دے اندر فرمایا وے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ اللہ نے فرمایا لوگو تسی میرا ذکر کرو میں تواڈے چرچے کرا دیاں گا آپ نے فرمایا پوچھن والے او تسی رولے کیوں پاندے ہو من دے کیوں نہیں بابا فرید نے اللہ دا ذکر کیتا ہے اللہ نے اپنا وعدہ پورا کیتا ہے بابے نے رب دا ذکر کیتا ہے جگ بابے دا ذکر کر دیا جگ جڑا بابے
فَاسْكُرُونِي أَذْكُرْكُمْ. اج داتا داتا تے فرید فرید ایویں نہیں ہوندے. دوسری گل ساڈے وچوں کوئی بھی نہیں جنہیں داتا صاحب دا زمانہ پایا. کیوں ساڈے وچوں کوئی نہیں جنہیں داتا صاحب نو دیکھیا روحانی طور تے کسی دے کرم ہویا ہوئے تے کچھ کہہ نہیں سکتے کیونکہ کرم کردے نہیں. روحانی طور تے کرم کردے نہیں. بندہ اندروں صاف ہو جاوے پلیت نہ ہوئے اندروں اندر صاف ہوئے تو پھر ولیاں دی زیارتاں ہوندیاں نے. جتنی دیر تک اوٹھا صاف نہ اندر تک کریے اونی دیر تک یہ کام نہیں بندے تے داتا حضور دیاں زیارتاں ہوندیاں نے. اللہ پاک فرماندا ہے کہ جدوں میں اپنے بندے نال محبت کرنا. محبت کدوں اللہ کردا ہے جدوں نبی پاک دا سچا غلام بن جاندا. جدوں سرکار دا سچا غلام بن جاندا ادوں پھر کی کردا ہے اللہ پاک اس بندے نال محبت کردا ہے. وہ اللہ دا محبوب بندہ بن جاندا ہے. ہن اگوں کام ٹر لگا ذرا توجہ کریا. اللہ آندا ہے جدوں میں محبت کرنا نا تو پھر میں اپنے تک نہیں رہتا. بخاری شریف کی حدیث سے ذمہ داری نال بات کر رہے ہیں. فرمایا اللہ پاک جبریل کو بلاتا ہے. جبریل آ بھائی. جبریل آتے نے جی حکم ہوئے میرے رب. اللہ پاک فرماندا ہے جبریل فلانا بندہ ہی زمین پہ وہ میرا محبوب بن گیا کیونکہ انہیں میرے محبوب نو اپنا محبوب بنایا. انہوں میرا محبوب بن گیا میرا پیارا بن گیا. یا اللہ میرے لیے کی حکم ہے؟ فرمایا تیرے لیے حکم ہے کہ تم ہی انہوں اپنا محبوب بنا تم ہی وہ نال پیار کر. ہن رب دا حکم ہوئے تو جبریل انکار کر سکتا ہے؟ نہ بھائی نہ. یہ تے کردے ہی ہو نے جو رب دا حکم ہونا ہے. جبریل آندا یا اللہ میں پیار میرا بھی وہ محبوب ہو گیا. ہن کدا کدا ہو گیا بولو تو صحیح ہے. ڈرو تے نال رب دا تے نال جبریل دا. پہلا محبوب بنیا نبی پاک دا. جیڑا غلام ہے وہ نبی پاک دا محبوب بنیا ہے تے اگوں محبوب کنے بنایا؟ اللہ نے. تے پھر اللہ اپنے تک نہیں رہا کنوں حکم دیتا ہے؟ جبریل کو. گل سمجھتے جاؤ نا. جدو جبریل نے عرض کی تھی نا یا اللہ میرا بھی محبوب ہو گیا وہ بندہ میرا بھی محبوب ہو گیا. اللہ پاک فرمایا اگے بھی ٹور. یا اللہ ان کی دردہ حکم ہے. حضرات توجہ فرماؤ. اللہ کریم فرماتا ہے جبریل پہلے آسمان دے فرشتے دوسرے آسمان دے فرشتے تیسرے چوتھے پنجویں چھویں ستویں ست آسمانہ دے فرشتے جڑے نے سدرۃ المنتہا دے فرشتے جڑے نے عرش عظیم دے فرشتے جڑے نے جبریل اے جننے بھی فرشتے نے انہاں سارے نوں کہہ دے فلاں بندے نوں اللہ نے اپنا محبوب بنایا وے. انہوں جبریل نے بھی بنا لیا ہے. او فرشتے اللہ دا حکم جے تسی بھی سارے انہوں اپنا محبوب بنا. تسی بھی سارے انہوں اپنا محبوب بنا لو. پھر سارے فرشتے بھی اپنا محبوب بنا لے. یا اللہ بس نا اجے بس کوئی نہیں. اللہ پاک فرمایا ایک ہجے اتنیاں نو پیغام دیتا ہی نا تیرے تھلے والے تو رہندے نے. تھلے والے رہندے نے. حضرات توجہ فرماؤ. حضرت جبریل عرض کرتے نے مولا کی حکم ہے؟ فرمایا جبریل جا مشرق دے اندر مغرب شمال و جنوب دے اندر سب رہن والے دے اندر اعلان کر دیو لوگوں او فلاں بندہ جے میں تھیج بھی کمان دے غلط نہیں ہوئے گا او میرا علی حجویری ہے میرا فرید ہے خواجہ اجمیری ہے. انہاں نال میں بھی پیار کرنا سارے فرشتے بھی کر دے نے.
جڑا اسی داتا صاحب نال پیار کرتے ہیں. رب نے وعدہ لیا ہے, رب نے آکھیا, رب نے کہلوایا جبریل کو ساڈے دلاں وچ جڑی محبت پائی ہے نا جی, وہ اللہ پاک نے پائی ہے. داتا حضور دی محبت ساڈے دلاں وچ کنے پائی ہے؟ ان ویکھو ادھروں اعلان رب کرواوے, جبریل اعلان کرے کہ دنیا داراں نوں اعلان ہوے. ان خوش قسمت نہیں جڑے قبول کر لیندے ہیں, مقدرہ والے نہیں. تاں میں کہنا چنگیاں چنگیاں نال ساڈا پیار, میرے داتا نال ساڈا پیار. سارے پڑھ لو داتا صاحب نال ساڈا. سارے پڑھو بھائی, داتا صاحب نال ساڈا. میں کیویں کہاں بھائی تہاڈا نہیں جے ہے, پر سارے پڑھو. جو کوئی کسی دا عاشق ہوے تے ذکر اسے تے کردا, سارے مل کے پڑھو. داتا صاحب نال ساڈا پیار, داتا صاحب نال ساڈا پیار. داتا صاحب نال ساڈا پیار. اللہ دی سو ساڈا بیڑا پار, اللہ دی سو ساڈا بیڑا پار. اللہ دی سو ساڈا بیڑا پار. اللہ نے یہ آکھیا نا کی وجہ, چنگیاں چنگیاں نال لالو یار, چنگیاں چنگیاں نال لالو یاریاں. داتا صاحب نال لالو یاریاں. داتا صاحب نال لالو, داتا صاحب نال لالو یاریاں. پھر کی ہوئے گا, مشکلاں آسان ہو سن ساریاں. اے مشکلاں آسان ہو سن ساریاں. مشکلاں آسان ہو سن ساریاں. دیکھ لو پیار کیوں ہے. پچھلی جڑی وچ گل ہے سمجھ آ گئی ہے. یہ اللہ نے پائی ہے محبت ساڈے دلاں وچ, اللہ نے محبت پائی ہے. یار حدیث نعمت واسطے محبت کی گل ہے نا, جے داتا حضور دے عرس دی نیت کی عرس منایا جا رہا ہے, تے جے لنگر دی نیت کی تھی تے فٹافٹ دعا ہونا اس چیز ہے. کیوں نہیں؟ نانا صاحب بیٹھے نے, بکر صاحب اکٹھی ماشاءاللہ بندے حضرات ہیں, تجھے وہ آئے نہیں ساتھی ماشاءاللہ اوتھے بیٹھے ہیں بیٹھی کہنے لگے جی لنگر بن کے آ جاوے گا. کی اپنے پتر واسطے کیتا ہے, اپنے خاندان واسطے کیتا ہے. اللہ دی محبت وچ ایک اللہ دے ولی دی محبت چ کیتا ہے. عام
بندے نو پانی پیایا ہوئے گا نا، عام بندے نو پانی پیایا ہوئے گا، کل قیامت والے دن اللہ پاک اس وجہ تو یہ معافی، اس وجہ تو یہ معاف کر دے. کسی نے روٹی کھوائی ہوئی اللہ اس وجہ تو یہ معاف کر دے گا. یہ محبت ہے تے پائی کی نے میں اللہ نے. داتا حضور رحمت اللہ تعالیٰ علیہ بھائی گھر لے ہوئے داتا صاحب حسنی حسینی سید نے ماں والو جڑا آپ دا سلسلہ نسب جڑا ہے ماں دی طرفوں وہ امام حسین نال ملدا ہے تے باپ والو امام حسن نال ملدا ہے. آپ امام حسن کی اولاد وچوں نے داتا صاحب رحمت اللہ تعالیٰ تے آپ غزنی چ پیدا ہوئے اور غزنی دا محلہ جلاب جدو آپ اپنے والد دے کول سن ادوں آپ جلاب محلے وچ رہندے سن. جدو والد صاحب بھی اپنے سسرال چلے گئے تے ہے وہ بھی غزنی دا محلہ سی تے او دا نام سی حجویر. کی نام سی؟ حجویر. تے داتا صاحب رحمت اللہ تعالیٰ بھی اوتھے چل گئے اپنے نانکے تے محلہ کیڑا سی؟ حجویر. تے پھر اوتھے رہن لگ پئے لو پھر اوتھوں مشہور ہو گیا داتا علی حجویری. داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ. آپ 400 ہجری چ پیدا ہوئے. 400 ہجری چ کنے سو سال میں خود صاحب لا اے آپ دا عرس 977 یا کسی نے صحیح طرح یاد ہوئے 970 تے 77واں عرس ہے. جڑے لوگ نہ کہنے عرس آج نہیں پیدا ہوا رہے 977 سال تے اس عرس ہو گئے. ٹھیک ہے حال ہے 977 سال تے یہ عرس مناتے ہو گئے. آج کوئی 100 سال تو رکھ لوں شروع کر دیتی ہوئے کسی نے عرس جائز نہیں ذرا توجہ کرو 977 سال تے اس عرس ہو گئے. صدیاں تے اس عرس کو مناتے ہو گئی ہیں. یہ تو پتہ چلیا یہ طریقہ اللہ والے دا شروع تو نہیں ہوتا نہیں بلکہ جب کبھی جی صحابہ نے عرس منایا ہاں وہی منایا ہے وہ گھبراندے کیوں میں دسنا نبی پاک نے عرس منایا میں کہنا منایا کیویں بخاری دی بھی حدیث ہے تے مسلم دی بھی حدیث ہے. میں ذمہ داری نال عرض کرنا جیڑی حدیث بخاری شریف دی بھی ہوئے مسلم شریف دی بھی ہوئے انہوں آندے نے متفق علیہ. امام بخاری دا امام مسلم دونوں دا اتفاق ہے یہ حدیث بخاری تے مسلم کی حدیث ہے. حدیث کی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہر سال شہدائے احد دیاں قبراں تے جاندے سن. ہر سال شہدائے احد دیاں قبراں تے جانا کہ سرکار کلے نہیں سن جاندے نال صحابہ نو لے کے جاندے سن. ہزاراں دی تعداد وچ صحابہ ہوندے سن. اچھا اس حدیث پاک چ لکھیا کہ نبی پاک پہلا جا کے شہدائے احد دیاں قبراں تے دعا کرتے سن. دعا کرن تو بعد نا سرکار نے نا منبر بچھا لینا. ہن ایتھے نقطے والی گل ہے جو تہاڈی سمجھ آ رہا میں وہاں گا کہ سرکار پہلا ایک تے ہر سال جاندے سن. دوسرا سرکار پہلا جا کے دعا کرتے سن. تیسرا پھر سرکار صحابہ کو بٹھا کے تے منبر بچھاتے سن. اچھا اتنے پہلا مسیح تے ہے کوئی نہیں سن. منبر تے ہوندا مسیح تے منبر کتنے ہوتا ہے مسیح تے ادوں تے شہداء دیاں بس قبراں سن تے منبر کتھوں آیا. پتہ چلیا کہ نبی پاک ذہنی طور تے تیار ہو کے جاندے سن کہ اتنے جا کے پہلا دعا کرنی ہے پھر تقریر کرنی ہے. اتنے صحابہ بیٹھتے سن پھر سرکار منبر تے بیٹھ کے واز فرماندے سن کہ ہر سال ایک کام ہوتا سارے ہر سال. اچھا بڑا اعتراض کیتا جاتا صحابہ منایا بس ہاں بھائی منایا. جیڑا طریقہ نبی پاک دا رہا نا ہر سال شہدائے احد دیاں قبراں تے جانا وہی طریقہ حضرت صدیق اکبر نے رکھیا. وہی طریقہ حضرت عثمان غنی نے رکھیا. وہی طریقہ مولا علی نے سیدنا فاروق اعظم نے خلفائے راشدین دا سرکار تو بعد یہی طریقہ رہا کہ وہ ہر سال شہدائے احد دیاں قبراں تے جاندے سن. انہاں دے مزاراں تے جاندے سن تے جا کے دعا کرتے سن تے نالے اتنے بعض و نصیحت ہوتی سی تے جاؤ یار داتا حضور دے دربار تے چلے جاؤ ہون کی دیا ہے تو الٹ مکے تے اسی ذمہ دار نہیں
نہ اہل سنت دے عقائد وچ چیز ہے بھنگ بوٹی دے اسی ذمہ دار نہیں نہ اہل سنت دے عقائد وچ چیز ہے اللہ دا ولی ہوندا بھی تقوی والا وے تے اللہ دا ولی پسند بھی تقوی نو کردا وے اور اللہ دا ولی جڑا ہے پیار قرآن نو کردا ہے جاؤ میرے داتا دی قبر دے کول جرت ہی نہیں کوئی کول قریب چلا جاوے اوتھے جے کوئی ویکھو گے تے کسے نے قرآن کھولیا ہوئے گا کسے نے سورت یاسین کھولی ہوئے گی تے کوئی بیٹھ کے تے میرے مصطفیٰ کریم تے درود و سلام پڑھتا ہوئے گا یہ داتا علی حجویری اچھا لو جی تسی پھر اس دے لنگر جڑا پکاؤندے ہو اور مینوں یہ دسو جدوں سرکار جاندے سن کہ روزہ رکھ کے جاندے ہیں کوئی ثابت کرا دے یہ تے ثابت ہے کہ شہداء احد دے مزاراں تے سرکار جاندے سن یہ بھی ثابت اتنے دعا بھی کرتے سن یہ بھی ثابت کہ سرکار اتنے تقریر بھی کرتے سن ممبر بھی بچھاندے سن یہ بھی کوئی ثابت کر دے کہ اتنے روزہ رکھ کے جاندے سن جے اتنے پانی کی پیاس لگی ہے کہ پیندے نہیں سن جے کوئی کھان نو کھجور یا کوئی بھی اس وقت جو بھی کھانا جڑا ہوندا سی کھاندے نہیں سن یقیناً کھاندے سن تے جے اتنے کوئی لنگر لے جاندا تے اللہ دی قسم لنگر تو مینوں گالی یاد آ گئی ساڈے اس ملک دی وزیر ایک عورت بھی رہی اس عورت نو کچھ امینا نے رل کے نہ ایک مشورہ دیتا پڑھی لکھی میں گل کر لگا اس عورت نے وزیر اعظم نے مشورہ دیتا اینی جگہ داتا دے دربار نے گھیری ہن تسی میں جڑی اتوں تصویر لئی جاتی ہے نا وہ دے چلے کیا باقی ایڈے ایڈے مکان نظر آتے ہیں داتا دا دربار بڑا ہی کھلا نظر آتا ہے داتا حضور دا دربار کنی جگہ ہے اس عورت نے کیا اتنے اگر پلازے بن جان تے حکومت کو بڑا منافع آئے گا بڑا نفع ہوئے گا اگر پلازے بن جانا انکم دا ذریعہ بن جائے گا اس عورت نے جائزہ لین واسطے بغیر پروٹوکول تو وہ داتا دے دربار تے آئی بغیر پروٹوکول تو کہ کسی نے پتہ نہ لگے داتا حضور دے دربار تے آئی بس منظر کی دیکھیا کتے دودھ ونڈیا جا رہے ہیں کتے کسی غریب نو لنگر دیتا جا رہے ہیں کتے کچھ تقسیم ہو رہا ہے کتے کچھ تقسیم ہو رہا ہے کتے کچھ تقسیم ہو رہا ہے پتہ نہیں کیڑی چیز نے وہ دل دے وچ کہ گل پائی کہ جے پلازے بنے تے امیر کھان گے تے جے کھلی روے تے غریب کھان گے لہذا امیراں نو چھڈو غریباں دا بندوبست کرو انہیں پھر وہی جرت نہیں ہوئی داتا دے مزار نو جڑا وے اوتھے پلازے بنان دی اج بھی داتا حضور دا مزار ہاں جی تحریری گل پڑھی لکھی شاہ صاحب فرما رہے نے پڑھی لکھی میں بھی پہلے دسیا بھی پڑھی لکھی گل ہے پھر جرت نہیں ہوئی پلازے بنان دی داتا حضور دے مزار تے اج داتا حضور دا مزار ہے اج بھی کھلا تے ڈلا ہے الحمدللہ اے عرس اسی ایویں نہیں منان دے نہ قرآن دی مخالفت نہ حدیث پاک دی مخالفت الحمدللہ حدیث کے مطابق تے قرآن دے مطابق حدیث کے مطابق تے قرآن دے مطابق دوستو داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے اس سے مبارک تے بڑے لوگ جاندے نے اپنی عقیدت دا اظہار کرتے ہیں کوئی پھول لے کے جاندہ ہے کوئی لنگر لے کے جاندہ ہے کوئی کیویں ہر کوئی اپنی عقیدت دا اظہار کرتا ہے تے پھر داتا صاحب خالی رہن دے دے ایک ساڑھے پنجابیاں بیچ کم میں کسے کرو شہ آگے تے جڑے خاندانی لوگ نے اندرے خالی پانڈا کلاؤ دسو ہوئی دسو ہے یہ خالی برتن نہ کلایا جی بچ پا کے جو تواڈے کو لائے نا تسی پاک کلا دے ایڈا بڑا ولی ہوئے تے جے کوئی پھلاں دا گلدستہ لے کے جاوے تے وہ خالی ہوندے نے ہے جے وہ تے لنگر جا کے منڈے تو خالی ہوندے نے خالی تسی بھی کوئی نہیں اے نہ سمجھا جے کہ ایڈے بڑے پاکو ہند دے اندر جنہاں دی وجہ تو اسلام پھیلیا اے ساڈے بڑے صغیر پاکو ہند دے اندر اگر اسلام پھیلا تے نہ ولیاں دی وجہ تو پھیلا انہوں نے پھیلایا اسلام داتا حضور بھی انہوں خالی نہیں موڑ دے میرا داتا علی حجویری میرا داتا علی حجویری کرم دے چھٹے ماردہ میرا داتا علی حجویری
دے چھٹے ماردا تسی بھی پڑھ لو یار میرا دادا علی حجویری کرماں دے چھٹے ماردا میرا دادا علی حجویری کرماں دے چھٹے ماردا کھل گیا بھوا جنتا والا کھل گیا بھوا جنتا والا دادا علی سرکار دا میرا دادا علی حجویری کرماں دے چھٹے ماردا میرا دادا علی حجویری کرماں دے چھٹے ماردا داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ انہیں علم دین حاصل کیتا کہ بعد جب مرشد پڑھیا انہیں گالی یاد رکھیا کہ مرشد تو بعد بندہ منزل نہیں پہنچ سکتا بغیر مرشد تو بندہ منزل تھے نہیں داتا صاحب نے مرشد پڑھیا اور آپ دے مرشد نام ابو الفضل محمد بن حسن خطلی رحمت اللہ تعالیٰ علیہ آپ بہت بڑے بزرگ ہوئے انہیں داتا صاحب جنیدی سلسلے دے داتا صاحب جاندے سن حضرت باری حید مستامی دے دربار تے بھی تے 3 مہینے چلا کر دیا سن داتا صاحب باری حید مستامی دے دربار تے چلا کیتا تے میرے داتا دے دربار تے خواجہ اجمیری چلا کرنا ہے داتا صاحب جاندے سن حضرت بلال حبشی دے دربار تے اوتھے بھی جا کے چلے کرتے سن تے ایتھے جے خواجہ اجمیری آؤندے نے جے خواجہ اجمیری آؤندے نے تے اللہ دی قسم بابا فرید بھی آؤندے نے فرید دا ٹپا ہے کہ نہیں وہ یار جس ولی دے دابتے ایڈے بڑے ولی آؤندے نے ایویں ہی آؤندے ہیں ایویں نہیں آؤندے کچھ لب دیتے آؤندے نے داتا حضور رحمت اللہ تعالیٰ علیہ آپ علم دین حاصل کیتا مرشد پکڑیا مرشد کا مثال ہو گیا مرشد ایک دن خواب چ ملے فرمایا علی نا علی سی آپ کا نام اصل کی ہے علی تے باپ کا نام ہے عثمان باپ کا نام کی ہے ایتھے ایک اور مسئلہ حل ہو گیا داتا صاحب سادات چ نے نا اصلی حسینی سید نے نا تے جے انہاں نوں صحابہ نال نفرت ہوندی تے عثمان نام ہی پیو دا نہیں سی یہ تو پتہ چلیا کہ انہوں نے صحابہ نال محبت سی صحابہ نال عقیدت سی اور دشمن دا نام تے کوئی رکھتا ہی نہیں نام ہی محبت نال رکھیا جاندا ہے اگر آپ دے والد دا نام عثمان سی تے پتہ لگا آپ دا جڑا سلسلہ نسب ہے حضرت امام حسن تک سارے صحابہ نال پیار کرتے سن حضرت صدیق اکبر نال پیار کرتے سن سیدنا فاروق اعظم نال پیار کرتے سن عثمان غنی نال پیار کرتے سن انہاں دی محبت سی کہ آپ دے مرشد نے فرمایا علی لاہور چلا جا تے آپ دے ایک پیر بھائی نے پہلے ہی لاہور سن ان دا نام سی میرا حسین سنجانی رحمت اللہ تعالی ایک پیر بھائی پہلے ہی لاہور ہے تے کہندے نوں میں خواب دی بات ہے نا کہندے میں اپنے مرشد دی بارگاہ چرچ کی تھی حضور میرا حسین اوتھے ہی نے مطلب کہ میں جانا وہ پہلا اوتھے ہی نے تے آپ دے مرشد نے فرمایا علی پتر جو میں کہہ دیاں وہ کر جو میں کہہ دیاں وہ کر کہندے میں پھر حکم مرشد دا پا کے تے میں اتھے ٹر پیا تے کہندے سفر در سفر بالآخر میں جدوں لاہور پہنچیا آئے ساڈے مقدر جان پہ فرماندے جدوں میں لاہور آیا نا رات کے ٹائم میں پہنچا تے لاہور دے دروازے بند وہ دروازے شہر دے ہو گئے دروازے بند کہندے میں باہر ہی ڈیرا لا رہا جو دن چڑھیا نا کہندے میں اپنے تہجد پڑھی وظائف جڑا اولیاء اللہ دا ایک معمول ہوندا ہے وظیفے دا وہ جو پڑھتے ہیں کہندے میں پڑھ کے نہ تے میں ٹریا تے ایک جنازہ پہ آ گیا آپ فرماندے نے میں لوگاں نوں کول جا کے پوچھا بھی آ کدا جنازہ کہندے ایک بڑے بڑے ولی میرا حسین سنجانی دا جنازہ ہائے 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 میرا حسین سنجانی دا جنازہ آپ فرماندے نے مینوں پھر سمجھ آئی کہ مرشد نے کیوں ڈیوٹی لائی ہے لاہور کہندے مینوں پھر سمجھ آئی ہے کہندے پھر میں جنازہ پڑھیا اس کے بعد آپ اندر میں جگہ کی تلاشی کرتا رہا کتھے رواں کتھے بواں کی کراں کہندے انجی کردیاں کراندیاں نا اثر کا ٹائم ہو گیا کہندے ایک جگہ تے میں اثر دی نماز پڑھی اثر دی نماز پڑھ کے تے میں نے مراقبہ کیتا آپ فرماندے نے میرے دل نوں اوتھے سکون ملیا میرے دل نوں اس جگہ تے سکون ملیا تے فرماندے نے میں کیا علی ایتھے ڈیرا لا تے اودوں او سی راوی دا کنڈا اودوں ہم تے آبادی ود کے
ہوں ہر جگہ ہی سمٹ گئی ہے. ادو کی سی راوی دا کنڈا سی راوی دا کنارہ سی. تے جتھے آپ نے اس دی نماز پڑھی نا جتھے ڈیرا لایا وہ جگہ ہے جتھے آپ کی قبر مبارک. یہ وہ جگہ ہے جتھے آپ کی قبر مبارک ہے. لکھن والے نے پہلا یہ نقشہ کہ داتا نے پھر لاہور چ ڈیرا لایا. راوی دے کنڈے میرے داتا ڈیرا لایا. راوی دے کنڈے میرے داتا ڈیرا لایا. میں صدقے داتا تو صدقے داتا تو جنہ لور نوان بسایا. میں صدقے داتا تو جنہ لور نوان بسایا. میں صدقے داتا دے جنہ لور نوان بسایا. میں صدقے داتا دے جنہ لور نوان بسایا. ایک کردہ کرم جدوں اسلام پھیلانا جائزہ لیا کیویں کام کرنا ہے. حکمت دنائی گل سنو میری. تبلیغ کرنا اگلے نو رائے راستے تے لے آنا یہ واسطے کچھ چیزاں ضروری نے. ایک تے بندہ خود اندروں باہروں ٹھیک ہو پھر وہ کی گل چ سر. میری گل یاد رکھنا جی اندر حسد ہے کینہ میں بغض ہے انا ہے میں تو پھر لوگوں رائے راستے نہیں لیا سکتا. یہ بھی چیز ہوئے علم بھی ہوئے اندروں بھی صاف ہوئے تے باہروں بھی صاف ہوئے تے لوگوں انج بلاوے بس پھر لوگ دوڑے ہی ہون. حکمت دے نال دنائی دے نال داتا صاحب دنائی نال کام کیتا ہے. آپ دے کچھ جان والے ہو گئے پارٹی گیٹ کا رولا پہ گیا. آپ دے مریداں نے نام رکھ دیتا حجویری گیٹ تے سارے پٹی جنے سن. اصل پٹی سی پاٹی تے پھر وہ بولدے لفظ تھوڑا جہا بگڑ گیا. داتا صاحب کو لا گیا کہنے لگے جناب ویکھ لو ساڈا اتنی دیر تو نہ پاٹی چلدا ہوندیا ہے پٹی گیٹ تے تواڈے مرید نو حجویری گیٹ آندے. آپ تھوڑی دیر بیٹھے مراقبہ کیتا فرمایا پٹیو پریشان نہ ہو قیامت تک پٹی گیٹ ہی رہے گا. انہوں نے اجرا راضی کیتا. ادھروں دوجی برادری سی گجر برادری تے دادا صاحب رحمۃ اللہ تعالی نے نگاہ توڑائی آپ اپنے دوویں برادری آ جانا تے لاہور پورا ہی فتح ہے. دوویں برادری جی نبی پاک نے دیکھیا کہ کبھی عمر آ جائے نا تے پھر خیر کیا ہی باتاں. اچھا میرے گجراں دی واری آ گئی. آپ نے جتے ڈیرا لایا نا وہ دے کول ہی ایک ہندو جوگی رائے جوگی ہندو وہ بھی بڑا جادوگر بڑا بڑا وہ بھی اپنا ڈیرا لا کے بیٹھا ہے.
ਗੁੱਜਰ ਜਿੰਨੇ ਵੀ ਸਨ ਸਾਰੇ ਦੁੱਧ ਦਿੰਦੇ ਸਨ, ਨਾ ਨਹੀਂ ਨਾ ਦਿੰਦੇ ਸਨ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਮੱਝਾਂ ਦੇ ਥਣਾ ਤੋਂ ਖੂਨ ਹੁੰਦਾ ਸੀ। ਆ ਜਿਹੜਾ ਦੁੱਧ ਦਾ ਰਿਵਾਜ ਹੈ ਨਾ, ਇਹ ਹੁਣ ਦਾ ਨਹੀਂ ਤੇ ਇਹ ਸਦੀਆਂ ਪੁਰਾਣਾ ਚੱਲਦਾ ਆਉਂਦਾ ਹੈ, ਸਦੀਆਂ ਪੁਰਾਣਾ ਚੱਲਦਾ ਆਉਂਦਾ ਹੈ। ਲੋ ਜਨਾਬ, ਜਿਸ ਵੇਲੇ ਮਾਈ ਸੀ ਉਹਨੇ ਮਟਕਾ ਚੁੱਕਿਆ ਦੁੱਧ ਦਾ ਤੇ ਕੋਲੋਂ ਲੰਘੀ ਤੇ ਆਪ ਨੇ ਉਹਨੂੰ ਬੁਲਾਇਆ। ਮਾਈ ਦੀ ਨਜ਼ਰ ਪੈ ਗਈ ਬਾਬੇ ਤੇ, ਬਾਬਾ ਸੋਹਣਾ ਹੀ ਬੜਾ اللہ دے ولی ہندے ہی سونے نے یار اللہ دی قسم حدیث پاک ہے نبی پاک فرماتے نے ولی دی شان یہ وے انہوں ویکھیے تے خدا یاد ہوتا ہے۔ مائی نے کرامت کو نہیں ویکھی، صرف چہرہ ویکھیا۔ آپ ادھر کدھر چلی دودھ دین چلی آگے آپ فرماتے ہیں اج مینوں دے دے نام ہے بابا نہ دیتا نا انہوں تے ساڈیاں مجھاں تے خون آوندا کوئی تے نا نا آپ فرماتے ہیں مائی اج دے کے ویکھتے صحیح دودھ دے تے صحیح۔ خیر مائی چہرہ ویکھ کے نا کئی چہرے ایسے ہوندے نے اللہ دی قسمیں منوا لیندے نے نہ نہیں کیتی جب انہیں مٹکا رکھے انہیں کہ کیڑی ہوئے گی ویکھی جائے گی۔ جب اگلا ٹائم آیا نا مجھا چون دا مائی چوبی آوے تے پانڈے پری آوے چوبی آوے تے پانڈے پری آوے چوئی آوے تے پانڈے پری دے بیبیاں ہوندیاں نے اخبار ایک بی بی نال کام ایدہ ہو جاوے تو پھر کنوں نہ پتہ لگے پھر سارے نوں پتہ لگ گیا وہ جنہاں نوں لگا سارے وہ مٹکے ادھر ہونے شروع ہو گئے کول ہونے شروع ہو گئے۔ اللہ اکبر وہ گجر جڑے سن مرید بن کے وہ بھی کول ان دادا صاحب جدھر جدھر نگاہ کری جا رہے ہیں غلام بنائی جا رہے ہیں کول بیٹھے ادھروں جدو دے کولوں دودھ پہنچیا کوئی نہ پریشان ہویا انہیں ایک اپنا نا چندر بھیجیا کہ جاؤ وہی پتہ تے کر کے داتا صاحب نے اپنے غلاموں کو بٹھایا تو انہوں نے ذکر کروا رہے ہیں اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ دا آواز آیا وے اللہ دا آواز آیا وے کلی بھی فقیر دی اللہ وہ دا ایک مچھندر آیا تھے داتا نے ہوتے تھے بھی نگاہ کی تھی وہ بھی اللہ ہو وہ بھی لائے گا تو جا آیا وہ دوجہ نو کلایا وہ جا آیا پہلے نو کل لیا لیتا کہ نہیں آیا جا تو جا وہ دوسرا آیا داتا دی ہوتے تھے بھی نگاہ ہوئی وہ بھی بہ کے اللہ ہو تیسرے نو کلایا وہ بھی آیا داتا دی ہوتے بھی نگاہ ولی پھر جدو آ جاندے نے نا اپنی آئی تے ہائے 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 آپ نے ہوتے تھے بھی نگاہ کی تھی کنے بندے کلائے سارے جناب آکے نہ دبا کے وہ بھی ذکر کرن رہے اللہ تے بیلا آخر آپ ہی آ گیا کہتا ویکھا تے صحیح بنن کی گیا ہے وہ بن کی گیا ہے جدو آپ ہی آیا نا تے ویکھے آپ سارے اللہ تے آکے نا بڑا بن کے آندا بابا تمہیں جانتا نہیں ہندو آندا بابا تمہیں جانتا نہیں چل وخا آپ فرماندے نے تمہیں نہیں میں جانتا تمہیں نہیں میں جانتا بڑیاں سنا کے نا کہ اپنا آپ وخا کے تو اٹھ پیا جناب حضرات توجہ فرماؤ جس میں اٹھ کے وخا لگا میرے داتا نے اپنی جتیاں کو حکم دیتا فرمایا جاؤ انہوں پھلے نہ کیا میرے داتا دیاں جتیاں اٹھ پئیاں دھیر دھیر او دے سر چ وجہ لگ پئیاں تے بڑی جلدی تھلے آ گیا میرے داتا نے دسیا اے وے جڑیاں طاقتاں تو وکھانا اے او تے طاقتاں میریاں جتیاں وچ نے جڑیاں طاقتاں تو وکھانا اے او تے طاقتاں میریاں جتیاں وچ نہیں خدا دی قسم آپ نے پھر جس ویلے انہوں بھی وکھایا نا پھر بہ گیا ہاتھ جوڑ لے تائب ہویا مسلمان ہویا آج وہ دا مزار بھی نہ لی دے آج وہ دی قبر بھی نہ لی دے یہ پھر گل ہے کہ نہیں کہ میرا داتا علی حجویری کرما دے چھٹے ماردہ میرا داتا علی حجویری کرما دے چھٹے ماردہ میرا داتا علی حجویری
वजन दे भाई तो मैनू लगता जिवें नाराज हो हाथ खड़ा करके दसो नाराज हो नाराज हो पिछले सारे पढ़ो यार मेरा दादा नहीं मेरी कर्मा दे छक्के मारदा मेरा दादा नहीं मेरी कर्मा दे छक्के मारदा खुल गया बूआ जनता वाला खुल गया बूआ जनता वाला गंज शक्कर सरकार दा मेरा दादा नहीं मेरी कर्मा दे छक्के मारदा मेरा दादा नहीं मेरी कर्मा दे छक्के मारदा मेरा दादा नहीं मेरी कर्मा दे छक्के मारदा दादा साहब के दरबार के कोलों लग रही है आशक को खिंच पैंदी क्यों जोर आशक को खिंच पैंदी है कि नहीं ते गड्डी च बैठे बैठे एंज हो जाती एंज हो जाती हुजूर सलाम हो हुजूर सलाम हो अल्लाह दी कसम के वली दी ताकत है कई हुकूमत आए बड़े बड़े हाकिम आए खत्म हो गए पर दाता की हुक्मरानी अज भी है क़यामत तक इन्हां दी हुक्मरानी अंग्रेज मुसलमान हो के ना मुसलमान होया उन्हां भरावां दे हाथ ते जिहड़े वाह फिरदे रहिंदे हुक्मरान अपना अंग्रेज जिहड़ा है ना वो मुसलमान होकर तो इतने आया उन्हें इस्लाम का मुताला किया इस्लाम का मुताला किया तो उन्हें वाकया पढ़िया हज़रत सुलेमान अलैहिस्सलाम के तख्त वाला हज़रत सुलेमान अलैहिस्सलाम के तख्त वाला उन्हें वाकया पढ़िया उन्हें क्या जे सुलेमान अलैहिस्सलाम नबी ने तो उन्होंने उम्मती इतनी ताकत रखता है तो फिर नबी पाक ते इमामुल अंबिया ने उन्होंने भी कोई उम्मती ऐसा है कि जो इतनी ताकत रखता हो मुसलमान तो हो गया पर यह बोझ उसके हर वक्त रहा वो जिस वेले पाकिस्तान आया पंजाब लाहौर आया तो वो जो अल्लाह ने करम करना हो तो इंजी दाता साहब के दरबार के कोलों नहीं लंघन दिया रश देखिया तो उन्ज ना भावें किसी को महसूस हो तो भावें ना खुशबू भी बड़ी अजीब ही आती है सोहनी खुशबू आती है उन्हें ना तवज्जो की कह लगा ऐ की है कहना छोटा छोटा एक शिरक होता है शिरक छोटा छोटा ये तो शिरक होता उन्हें कहा नहीं मेरा दिल नहीं मानता मैं वेखना है हुंदा की है मैं वेखना है मैं अंदर जाना है वो सवाल उसके उत्ते बाकी जिस वेले उन्हें जिद की मजबूर हो के वो भी नाल टुट बैठे दसांगे वो वेखो सजदे पे आ रहे और वेखो चुमन दे आ रहे और वेखो इंज करन दे आ रहे इन दसांगे भी आ भी शिरक भी आ भी शिरक भी आ भी शिरक इन नाल दसांगे दाता जी जो रहमतुल्लाह ताला अलैह मज़ार पाक तो वो अंग्रेज अंदर आ गया जिस वेले अंदर आया वो अंग्रेज कहता है कि मैं जाके ते एक जगह पे बैठा ते अचानक एक बुजुर्ग आ गया अचानक उन्होंने बुजुर्गों ने मेरे नाल सलाम लिया सलाम लैके तो मैनू पूछते ने ठंडा के तत्ता ठंडा के तत्ता उन अंग्रेज सी ठंडे मुल्क का उन्हें कहा जी चाय हो जाए तो चलो ये बढ़िया चाह हो जाए तत्ता हो जाए अंग्रेज को दसता है कि इंज उन्होंने बुजुर्गों ने इंज हथ किया प्याली चाह दी आ गई प्याली चाह दी आ गई तो कहते उन्हें मैनू पेश कर दी जो प्याली चाह दी पेश की ना तो कहते वो प्याली तो मैं थले रखी तो मैनू अपनी होश ही कोई नहीं अपनी होश ही कोई नहीं हुण ये जिहड़ा अंग्रेज है चाह दी प्याली थले रखी पता नहीं ज़हन किथे दा किथे टुर गया ते बेहोश हो गया हज़रात तवज्जो नाल गल सुनिया जे बड़ी मोहब्बत वाली गल है वो अंग्रेज जिहड़ा बेहोश हो गया जदों होश आया ओदे बेली जिहड़े ने कोल ही खड़े ने होश होंदिया सर कह लगा बाबा जी किथे ने ओ बाबा किथे ने ओ बाबा किथे ने बाबा जी नजर नहीं आउण दे ओदे बेलियां ने पूछिया गल की है
پیالی پاکستان دی نہیں او میرے کار وچوں آئی او جڑی پیالی ہے میرے گھر دے وچوں آئی ہے جڑا اسلام دا میرے اوتے بوجھ سی اس ولی نے حل کر دیتا ہے جے آسن بن برخیا بلقیس دا تخت لے آ سکدا ہے میرے مصطفیٰ دا غلام داتا علی اجویری او ملک غیر دے وچوں پیالی بھی لے آ سکدے سبحان اللہ اے جے داتا حضور کیویں کرم کرتے ہیں اللہ دی قسم اے ولی جڑے نے انہاں دی دلاں اُتے حکومت ہوندی ہے انہاں دی دلاں تے حکومت ہوندی ہے لو اس انگریز نے آکھیا دوڑ جو ہے تسی سارے مینوں تواڈے نال کوئی واسطہ نہیں اسلام دا قرض میرا اس جگہ تے اتریا ہے اور اج بھی اس انگریز دی قبر جڑیاں قبراں ہور نال بنیاں نے نا اوتھے ہی اودی قبر جے اوتھے ہی اودی قبر جے علامہ اقبال کوئی عام بندہ ہے بہت بڑا عالم شاعر مشرق ولی علامہ اقبال خود اپنی محبت عقیدت کردے ہویا فرماندے نے کہ سید حجویر مخدوم امم سید حجویر مخدوم امم فارسی فرماندے نے ساری امت داتا علی حجویری دی خادم ہے سانو انہاں دا شکریہ ادا کرنا چاہیے ان دا شکریہ ادا کرنا چاہیے مرگ دے او پیر سنجر راہ حرم حالانکہ دو حرم نے کہ ڈاکٹر اقبال داتا دے دربار نو حرم کہن دے آ رہے اے بھی حرم تھے اے بھی حرم تے اوتھوں خواجہ اجمیری چولہا کٹن تو بعد کیا دے آج لوگوں نے ایک بھی کہنا چاہیے شرک ہوتا گانے بخش فیض آدم اللہ رہے نورے خدا خواجہ اجمیری میں سے پتا شرک ہوتا یہ شیر کنا ہے خواجہ اجمیری دا شیر ہے یہ انہوں دا شیر ہے گنج بخشے فیض عالم اجازت دے ہوتے پھر دادا حضور نے نا جتھے رہے پھر نال مسجد بنائی نبی پاک دی سنت ادا کی جدو سرکار مکہ چھڑ کے مدینہ ہے سرکار مسجد بنوائی کی بنوائی ہے بولو تے صحیح مسجد سرکار نے پہلی مسجد قباء بنوائی مسجد جمعہ بنی پھر مسجد نبوی بنی جنہیں جو خود سرکار نے آپ کام کیتا مسجد نبوی انہاں اللہ دے ولیاں دا بھی ایک خاصہ رہا جتھے ڈیرا لایا نال مسیح ضرور پتہ چلیا کہ یہ اللہ دے ولی مسیحتاں نال پیار کرتے سن وہ ولی نہیں ہوندا جڑا مسیحتے نہ بڑے وہ ولی نہیں ہوندا جڑا مسیحتاں تو بچے ولی ہوے جدی لگن مسجد دے نال ہوے جدی لگن مسجد دے نال ہوے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جنہیں تکتر دے گھونسلے دے برابر بھی مسجد بنائی فرمایا اودا بھی رب جنت دے وچ گھر بنا دیتا تکتر دا گھونسلہ کڈا ہوئے گا چڑی کا گھونسلہ کڈا ہوئے گا ایڈی انہیں مسجد نہیں ہوتی پر سرکار مثال دے دیتی فرمایا جڑا ایڈی کو مسجد بنوائے ہن میرے وال توجہ کریں جے سارے جڑا ایڈی کو مسجد بنائے او دے لئی جنت وچ بولو یار جنت وچ تے جڑا ایڈی وڈی بنا دے سمجھ دی جڑا تتر دے برابر بنائے تے او دا گھر جنت وچ تے جڑا ایڈی وڈی بنا دے پھر مبارک باد دے لائق ہے کہ نہیں جڑا ایڈی وڈی بنا دے
داتا صاحب نے مسجد بنوائی الحمدللہ رولا پہ گیا مولوی رولا پا دیتا آج بھی کونکر رولا مولوی ہوئی صحیح بات سرکار فرماندے نے میری امت دے پیڑے بھی مولوی نے تے چنگے بھی مولوی نے حدیث پاک دے فرمایا پیڑے بھی یہی نے تے چنگے بھی یہی نے دعا کرو جو کہیں ہیں سانو رب دے عمل کرن دی توفیق اسی دسن نو بڑا کوئی دس چاہے پر عمل ساڈے نیڑوں بھی نہیں لگدا پر وہ کی کریے لوکاں تے پھر عزت کرنی ہے مصلی بھی کول ممبر بھی کول قاری صاحب نے ساڈے امام صاحب نے اللہ دی قسم کدی مولوی عالم با عمل بن جاندے ہی ولی نے شریعت تے عمل کرن لگ پیندے ہی ولی نے صرف اسی دسن دی حد تک عمل دی حد تک کوئی نہیں مولویاں رولا پا لیا داتا صاحب فرمایا میرے کو نماز پڑھو رولا کٹ لیں آئے جدے اپنے اندر رولے مکے ہون نا پھر رولے کٹ بھی دیندے نے داتا حضور فرمایا بھئی رولا کر دینے ہیں تسی آؤ مسجد داتا صاحب بنوائی رولا مفتیاں پایا دے کٹیا کیویں سرکار داتا حضور نے ان ایک گل دے نبی پاک کی حدیث سے سرکار فرماتے ہیں دو بندے کائنات وچوں افضل عام لوگاں ایک وہ بندہ جنہوں اللہ نے علم بھی دیتا ہے تے دولت بھی دیتی ہے تے وہ دولت اپنی عقل مندی نال لا رہے ہیں برے پاسے نہیں لا رہے چنگے پاسے لا رہے ہیں اپنی عقل دے نال اپنے علم دے نال اچھی جگہ تے لا رہے ہیں ایک وہ بندہ سب تو افضل ہے دوجا جہدے کول علم تے ہے پر دولت کوئی نہیں ہے کہ وہ تمنا کردا کدی میرے کول بھی ہوندی میں بھی بناتا میں بھی مسجد بناتا میں بھی چنگی جگہ تے لانا میں بھی مدرسہ بناتا میں بھی اے فلاں لوگاں دی سہولت واسطے کام کرتا سرکار فرماندے نے وہ بھی افضل ہے قیامت والے دن دونوں برابر ہی ہوں گے قیامت والے دن دونوں برابر ہوں گے تے دو بندے ایک کو جہدے کول دولت تے ہے علم کوئی نہیں وہ اپنی دولت نو روڑن دیا ہوئے کتیاں کی لڑائی تے چرس پیچھے فیما پیچھے برے کماں چ زنا چ شراباں چ اپنی دولت روڑن دیا عقل ہی کوئی نہیں شعور ہی کوئی نہیں سرکار فرماتے ہیں میری امت جو سب تو خبیث بندہ ہو سب تو خبیث بندہ ہو ایک وہ بندہ جہدے کول دولت بھی کوئی نہیں تے علم بھی کوئی نہیں تو اندر کدی میرے کول پیسہ ہوئے نا تے جے ایک شراب دی ایک لے ہوندا تے میں دو لے آواں جے 1000 دی شرط لانا تے میں 2000 دی لاواں تمنا اے کر دے سرکار فرماتے ہیں دوویں خبیث نے برابر میں قیامت والے دن دوویں اکٹھے اٹھیں گے ہن یہ چار کیٹاگریاں بیان کی ہیں سرکار نے کنیاں کیٹاگریاں ہن میں تسی حساب لائیے اسی کیڑی کیٹاگری چ ہوندے یہ اسی اپنا حساب لا کہ رب نے سانو جو دیتا ہے اسی کتنے کتنے خرچ کر رہے ہیں برے پاسے تے نہیں جا رہے اپنی کیٹاگری تلاش کرنی ہے میں کس کیٹاگری چ ہونا دوستو داتا صاحب رحمۃ اللہ علیہ مسجد بنوائی مسجد بن گئی مولوی رولا پایا فرمایا آ گیا داتا حضور نے بلا لیا نماز زور دی لا لو اثر دی لا لو داتا صاحب کی پرانی مسجد کا محراب نشان دہ بنی ہے کہ نہیں بنی جدھر حضرت خواجہ نے چلا بیٹھ کیتا وہ نال تھوڑا جہا نشان بنایا اچھا جی وہ محراب کی جگہ پہلا اوتھے مسجد سی وہ رولا پیا سی پھر آپ نے فرمایا آ جاؤ آپ اگے کھلو گئے اللہ اکبر جی کہو سارے آخر سبحان اللہ حضرت داتا صاحب رحمت اللہ تعالیٰ نے نماز پڑھا لگ پہ آپ جس ویلے نیت بن گئی اللہ اکبر جس ویلے ہاتھ بننے نے نماز پڑھی گئی سارے ڈگ پے سارے کہنے لگے حضرت جی سانو کے مسجد تو آٹی چکلوتے ہیں پیچھے تو آٹے کھڑے ہیں سامنے کعبہ پہ نظریاں دا سامنے کعبہ پہ نظریاں دا میرے دادا دے پیچھے مولویاں نے نماز پڑھ کے ایک گل سمجھ لئی دادا دا دل بھی سدا ہے دادا دی مسجد بھی سدی دادا دا دل بھی سدا ہے دادا دی مسجد بھی سدی ہے گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل
محفل ساری میرا داتا علی حجویری میرا داتا علی حجویری میرا داتا علی حجویری اے محفل ساری تیری داتا گنج بخش حجویری داتا گنج پڑھ لو بس ذرا محبت دینا داتا گنج بخش حجویری داتا گنج بخش بھائی پیچھے جو پڑھ لو محبت دینا داتا گنج بخش حجویری اے محفل ساری تیری داتا گنج بخش حجویری داتا گنج بخش حجویری اے محفل ساری کوئی مانگے تم دولت کو کوئی مانگے دولت کو کوئی مانگے مختلف سوال ہے کہ جاندے نا کوئی پیسہ منگن جاندہ کوئی کچھ منگن جاندہ کوئی کچھ منگن جاندہ عاشق کی آندے نہیں میں مانگوں صورت تیری داتا گنج بخش حجویری داتا گنج